میکائیل علیہ السلام او بل روایت کی راضی چنا جبرائیل علیہ السلام را او نبی علیہ السلام تی عرض خدالا پیغمبر ستادا بچے چی حسین رضی اللہ تعالیٰ عنہ دے دا با کربلا دو میدان کی شہید کئی خلق وی نبی علیہ السلام تو فرمایا چی ما تا دا اغزین لگا خور راولا دا اغزین خور راو چتک لیو نیم داسی موٹے او نبی علیہ السلام تے ورکرا وی دا اللہ پیغمبرہ کدی بستا دا خوب بچے شہید کی نبی علیہ السلام خور رواخستا او پسترگ مبارکو کی وقت راغ لے ہوئی جرد او سلمان رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی اگا خور مارا واخستا بل سادر بپیس کی پورے میں اتارا او نبی علیہ السلام دسترگ مبارکو نوخ کی روانس چہتا سے ظالم خلق زمان دا بچے کو شہید کئی